جیویں، جیویں، جیویں۔ او سناویں نا، پٹاں تے مکیاں نہ مار وے۔ یار وے، پٹاں تے بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ایہہ بلیاں آؤندیاں نال ہی راہ اگوں ڈکن لگ پئیاں تے سارا دن ساڈے نال کی بننا؟ ارے بابا جی۔ کی بننا؟ ایہہ ساڈے نال کی بننا؟ بابا جی، اک منٹ۔ اسی آکھیا سی کسے بندے دے متھے لگساں، ساڈے سامنے چوہا آ گیا۔ خیر پھٹے منہ ہی۔ ہاں، کی حال ہے بابے نوں؟ میں بابا جی چوہا نہیں ہاں۔ اک منٹ جی، اے چھڈیا جی ذرا۔ چل، چل۔ اوئے ایندی سن تاں لے۔ آ بابا جی، آ میرا ہتھ ویکھیا جے، نہ میرا قد پیا ودھدا تے نہ میں موٹا ہوندا پیا۔ اے سوہنا ہے۔ کھو جا، کھو جا، کھو جا۔ ایتھے آ جا۔ ایتھے آ جا۔ بس، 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 گھنا وڈا ہویا سی جی۔ تاں کڈھ ہن، میں زور لائی رکھاں، مینوں وڈھن نال ددھ the glass پوائی کھڑوتا۔ اے لیکاں دسدیاں، توں گھٹیا گیا ای ہیں۔ جدوں توں ہون والا ای ہیں، تیری ماں نوں چوتھا مہینہ ہا۔ تے تیرے پیو نوں مورکا ہو گیا تے تیری ماں ڈیوٹی دیندی رہی ہے، او کھل کے کھا پی نہ سکی۔ اس وجہ توں ہک تیری ماں دے پیٹ وچ رسولی آئی، اوندے نال چمبڑیا رہیا، جویں کتے دے کن وچ چچڑ نہیں چمبڑدا۔ اس وجہ توں بچہ توں سک گیا۔ لیکن اے ہے، تیری تقدیر کھل جائے گی۔ تینوں دو پریشانیاں آئیاں، ہک پینگھے چ آئی ہے، ہک ماں دے پیٹ چ آئی اور رسولی والی، دوئی پینگھے چ آئی، او آئی آئی۔ لیکن تناں کو مہینے بعد پترا، تیرا قد وی کھلنا شروع ہو جاسی تے تیرے جناب میری زندگی دیاں لائناں کھل گئیاں، توں امیر ہوندا جاسی۔ ہدیہ کڈھ، ہدیہ۔ آدھے توں وڈا نوٹ کڈھ۔ او نہ مڑ آدھے جیڈا نوٹ کڈھی کھلوتا میں 10 آلا۔ ہدیہ تاں میں کڈھ دیساں۔ بابا جی، میرا ویاہ نہیں ہو سکدا؟ ہو سکدا ہے، او آ وڈے بابا جی دس سکدے نے۔ ہاں جی بابا جی، دسو۔ ہو سکدا ہے میرا بچہ تیرا ویاہ۔ جا تے کوئی پرالیاں پرولیاں ویکھ، جتھے کتی سوئی پئی ہووے، ہک نکی جی کتوری چا، اونوں پال تے جوان کر، اس بعد اوندے نال تیرا نکاح ہو جاسی۔ بابا جی، اوندے نال تاں ویاہ وی کونی ہونا۔ اونے جتھے نکاح دی بجائے کرنا قبول، اوتھے کرسی کوں، کوں، کوں۔ اے کبوتر پھڑن والی بلی آ، تیرا بھلا ہو سکدا نکاح؟ تیرے جیڈے او جٹاں دے گھراں چ او پئے ہوندے مدھنے، ساگ مدھن والے، تینوں ویاہ دی بنی ہوندی۔ نہ کر جی۔ گیٹھے کو جیڈا سارا تے ویاہ دا کیڈا چاچ پورا کہندا تے کی وینا؟ کی وینا؟ معاشرہ خراب ہویا جاندا، کی آ ٹچ فون جاندے۔ حالانکہ تیرے توں وڈا بٹناں والا فون ہے، تے توں آ گاڈر جیڈا فون جیب وچ رکھی پھرنا۔ اج 1000 روپیہ رکھ لو تاں موبائل میرا مہنگا ہو۔ اے 1000 وی ساڈے کول رہن دے تے فون وی ساڈے کول رہن دے۔ چل۔ اے لا میرا چولا چا، میرے زیپے پا پیسے۔ جی دیو چا تے بہتر ہی ہے۔ پر وگ جا۔ غیرت نہیں، ایدے ویکھو کیہڑا وقت آ گیا ہے۔ استاد جی۔ ہاں۔ آدھے نال وڈا موبائل رکھی وندا، میں نا موبائل واپس کری چا، او نہ وے آدھے کو وڈے لے کے آ جائے تے آپاں راہ چ تاچھی لگی پئی ہووے۔ تینوں آکھیا کایا فون کھو، میں تے آکھیا۔ میں آکھیا جیباں چیک کر۔ آ نکیا ارا۔ جی دیو جی، دیو جی، میرے پیو دا موبائل آیا ہے۔ ارا آ فون لے جا، تے ویاہ دیاں گلاں نہ کیتیاں کر، میرا بچہ جا سکول پڑھ، مسیتے پڑھیا کر۔ ٹھیک ہے جی۔ بھج جا، گندی نسل دے آ۔ چلو استاد جی، آپاں ہور والے بڑے گھر پنے نے جا کے۔ آ جا۔ آ جاؤ۔ او 1000 روپیہ پائے اتھے کدے تے نہیں ڈیگ چھڈیا ای پاون لگے جیب وچ؟ نہیں۔ آ جا گا۔ اگر ٹوریا۔ ارے آ۔ واہ، کی شان ہے تہاڈی۔ واہ چوہدری صاحب، واہ۔ گل سن لو میری۔ ہاں جی۔ آپاں جتھے جاندا پیا نا، ٹھیک ہے۔ اتھے مال کھاونا۔ اچھا جی۔ ٹکر پاڑنے۔ اچھا۔ چوہدری صاحب، دھوڑ پاٹ دیاں گے۔ او مینوں لوک دعوتاں تے بلا لیندے نے، میرے کول کھائیدا ہے نہیں، مڑو آندے اتنا کچھ پکایا ساڈا رہ گیا۔ ضائع نہیں جاون دیاں گے، بے فکر ہو جاؤ۔ میں آکھیا بھئی اگلی واری اوساں تے تہاڈی میں اولا مالا دیساں۔ چنگا تے سجیا کرساں، راج تے کرساں۔ دھوڑ پاٹ دیاں گے، دھوڑ۔ جو مال ہوے ختم کرنا چاہیے۔ میں نا پلیٹ دے وچ ایں کر تے گریوی چٹ جاسیں۔ جیہڑا بریانی شریانی ٹرے دے وچ آوے، ساری مکاونی۔ میں آہدا، میں تے ٹینشن ہی نہ لے، بالکل پوجھ میں تے رائتے دا جیہڑا گلاس بھرا پیا سی، او وی ڈونگا جیہا پی جاساں۔ ایں بھانڈا صاف کرساں جیویں دھوتا ہویا ہوندا۔ شاباش، انہاں دے بھانڈے خالی کرنے تک تری واری جاواں تے اڑا مارن دے۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ بے فکر ہو جاؤ۔ ہاں، کٹ کے مال کھاونا۔ ٹھیک ہے جی، اوکے، ٹھیک۔ آ جاؤ۔ چلو۔ بیگم صاحب۔ ہاں جی۔ چوہدری ککی صاحب آ رہے ہیں۔ آ سوہنیا، پچھلی دفعہ وی آئے سن، تے اینا پکایا سی تے اوہناں کجھ چیز نہیں کھادی ہیگی۔ اے اوہناں دا معدہ نہیں صحیح سی، اوہناں دا معدہ ٹھیک ہونا اے۔ اوہ ہن ہر شے کھان گے۔ جٹیے۔ بھرا جی۔ ہاں جی۔ صبح صرف ناشتے جوگا ای آٹا پیا ہویا سی، ہن مٹی دے وچ ماسا جنا آٹا پیا نہیں ہیگا۔ مٹی تاں وچاری منہ اڈ کے بیٹھی ہوئی اے، بھاویں آپ جا کے کچن چ جھاتی مار لے۔ او بھین جٹی، میں اوہناں کول رہیا، اوہناں میری بڑی خدمت کیتی۔ مینوں کولوں پن کے وی لینا پیا تے اوہناں دی میں خدمت کرنی اے۔ چل پریشان نہ ہو توں، کسے کولوں پیسے ادھارے پھڑ لا تے میں سارا کجھ مصالحہ جیہڑا انج بنا لینا، اوہناں واسطے سالن بن جانا۔ بھین جٹیے، میں کسے توں پیسے ادھارے پھڑ لینا، اوہناں دی خدمت آپاں کرنی ہیگی۔ ٹھیک ہو گیا بھراوا، چیتے نال جیہڑا اے نا ددھ تے بوتل پھڑی لیا۔ میں لے کے آواں گا، لے کے۔ ہاں۔ تے توں نا بھابی انج کر کہ اوہ جیہڑی مائی فتاں نہیں ہیگی، اوہدے کولوں آٹا لے، میرا ناں لے کے، ہیں، تے میں جیہڑا نا کاہلی نال ہرا مصالحہ بنا لیندی آں، تیاری شیاری تے مکمل کر لے۔ چل ٹھیک اے، میں جانی۔ ہاں چنگا۔ لے بھئی جٹیے، کچن چ جا، ہرا مصالحہ تے پیا ای ہوئے گا۔ آ کھو جا گندی نسل دیا، آواز کتھے دتی جائی، بریک ای لانی اوکھی ہو گئی اے۔ کیوں سانوں روکیا ای؟ او رچھ دی طبیعت آلیا، اسی بڑا ضروری کم پئے جاندے آں۔ او ساڈا راہ ڈک لئے گا، بھاویں ساڈا کم ای نہ ہووے۔ او جلدی بول، تینوں کیا کم اے ساڈے نال، او فقیر لوکاں نال؟ چودھری صاحب، میری ایتھے تے معشوق اے، اوہ نہیں میرے نال سیٹ ہوندی پئی۔ او میاں، تیرے کول نہیں منیندی، توں سانوں دے نمبر، اسی آپے منا لیساں۔ تے سانوں دسدا پیا، اسی تیرے پیو آں؟ چودھری صاحب، تسی نے ملنگ، میں تہانوں تاں دسدا پیاں، جیہڑی میری معشوق اے نا، ایڈی سوہنی، ایڈا سوہنا اوندا نتھ، تے ایڈے سوہنے اوندے ہوٹھ، ہائے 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 ہائے۔ نمبر اوندا میرے کول کوئی نہیں، تہانوں میں اوندا گھر وکھا سکنا۔ جے ایڈی سوہنی ہے تے فیر کھلوتا کیوں ہے؟ او جلدی نال سانوں اوتھے اپڑا، اسی دیساں دعا، تینوں بعد پتہ لگسی کی ہوئی اے سزا۔ آ، پچھلی سیٹ تے ہو جا۔ چلو، چلو۔ گھر کنا کو پاندھ اے؟ آ، نیڑے، نیڑے۔ بابا، ٹر کے چلنے استاد۔ نہیں، نہیں، ٹر کے جانا، اتے کدے بچن پیر۔ گندی نسل دے، اتے کپڑا ماریا سی 6 گھنٹے اتے بہہ تے۔ چل لگا، مار لے پراں چھال۔ ٹر کے چلنے۔ تینوں ہن فالج ہویا۔ ہاں۔ آ جاؤ جی۔ پراں، پراں لمن دا طریقہ جیہڑا میرا اوویں لانا۔ آ جا، کھو جا، متھے نوں چور سوئچ بند کر لو۔ کر لو۔ آہندے نے ملنگ سدھے سادے ہوندے نے، سانوں تاں سارے طریقے۔ چلو۔ آ جا۔ چل بچیا۔ کدے گیا جانی اے؟ ابا جی، دوویں میاں بیوی نوں چاء ای بڑے سی تہاڈے آن دے، اوہ اس لئی نا باہر گئے نیں۔ اچھا، اچھا، آ جا، آ جا، صحیح، صحیح۔ چودھری صاحب، ہور پانی لو گے؟ نہ، نہ، بس، مہربانی، مہربانی۔ چودھری صاحب، میں ذرا نا دروازے تے ویکھ آواں۔ ہاں، ویکھ۔ آئی خدمت، اسی تہاڈی خدمت یاد رکھسو۔ جی چودھری صاحب جی۔ کہ چودھری کوکی نال آیا اے۔ صحیح اے۔ جی، جی۔ ہاں جی۔ اوئے ہوئے، بوہا توڑنا ای، اگے ٹین دبے دا اے۔ وے توں فیر آ گیا۔ تینوں ہن میں نا چار کھڑکانیاں ای۔ حرامزادیا۔ منٹ جھٹو بعد آ جاندا اے۔ ملنگ بابے آ گئے، لوو دعاواں، ملنگ آ گئے۔ السلام علیکم جی۔ ہیلو۔ وعلیکم السلام۔ ملنگا، میں تینوں جواب دے دتا اے، تینوں چپ کر۔ کرنے آں صدا، لو جی دعا، کوئی ساڈی تلی تے رکھو جی۔ کالے پٹھورے، ہکو جیہے جوڑے، دل نہ ملنگاں دا کوئی توڑے، نہیں تاں پے جانن ہمیشہ لئی وچھوڑے۔ اے پتر کالا۔ استاد جی، پتی سراہنا، میں لگدا اے ہن میں ویہلا راہنا، ہن میرا بندا اے رکشے کول جانا۔ او میرا پتر کیڈا اے توں سیانا، او کک مار تے اگے پچھے نہیں جانا، نال ای تھانا۔ میں جی رکشے کول ہے باہنا۔ لگا جا۔ جا، جا میرا بچہ۔ ایہہ وکھرا اے کھلریا ہویا دوانا۔ تے سانوں وی کچھ تساں جی سمجھانا۔ آ بھابی، ایہہ کیوں فتاں نے دتا ای آٹے؟ اوہ آپ بھکھی بیٹھی اے، اوہ کہندی ساڈے گھر تاں اج 8 دن ہو گئے آٹا کوئی نہیں ہیگا۔ ہیں؟ اللہ کرے بھرا جانی نوں پیسے لبھ جان۔ ہاں، نہیں تے عزت بڑی اپنی خراب ہو جانی اے۔ بالکل بھابی، اللہ۔ لگدا اے بھرا نوں وی نہیں ملے ہیگے، خالی ہتھیں آ گئے۔ بھین جٹھیے، کسے دکان توں سودا وی نہیں ملیا تے پیسے وی نہیں ملے۔ ہن مارے گئے۔ مارے نہیں گئے۔ اگر تسی برا نہ محسوس کرو تے میں تہانوں اک مشورہ دیاں۔ جوگی، اوہ کیہڑا مشورہ اے؟ جلدی جلدی دس۔ تہاڈی مہماناں اگے عزت وی رہ جائے گی۔ ہاں، چودھری ہیگا اے تے بڑا خاص بندہ ہیگا اے ساڈا۔ ناراض وی نہیں ہووے گا تہاڈے نال۔ ہاں، بس ایہو کچھ ہی چاہنے آں اسیں۔ مینوں لے کے چلو اندر۔ ہاں۔ تے میں اوتھے ایویں ای بین مارساں، تسی ہل ہل گھد دیوے، اندروں سپ نکلیا، سپ نکلیا۔ اگلا کم میرے تے چھڈ دیو۔ واہ جی واہ، ایہہ تے سارے مسئلے دا ہی حل ہو گیا۔ تے فیر فٹافٹ چلو جوگی صاحب۔ فیر چل بھراوا، چل بھرجائی۔ چلو۔ جوگی صاحب، ساڈی عزت رہ جاوے تے بدنامی وی نہ ہووے۔ عزت تیرے مہاندرے توں لگدی پئی اے، پہلے تیری کوئی نہیں بقایا، میں پوری کوشش کرساں، آ جاؤ۔ جوگی صاحب میرا بھرا ہیگا، جگتاں نہ کرو۔ اوکھے چوری میرا بھرا بنیا اے۔ اچھا، اچھا، اچھا۔ چلو جوگی صاحب، آ جاؤ۔ بیگم، ماں تیری آئی اے، بھیناں تیریاں آئیاں نیں، اوہناں پتہ وی ایہہ سالگرہ اے، بھئی کیک کٹیا اے، کیک دے کول رہون، اوہ سائیڈ تے ہو گئیاں نیں آپ، کیک کٹیجا اے، تے ناں تاں حصہ میں اندر رکھ دتا وے، اوہ بال بھین بال کھا گئے نیں، ہن اوہ کیک پچھے ناراض ہو کے ٹر پئیاں نیں۔ اوہ وی جیہڑی دیگ سالن دی پکی پئی اے، اوہ آپاں کدے پانی؟ کٹے دا سالن اے، اوہنوں کیہڑی سائیڈ تے پائیے اسیں؟ نہیں، توں مینوں اک گل دس، توں جو کہندا میں کیک کٹ کے اندر رکھ دتا، اندر رکھن دی بجائے توں اوہناں نوں دے وی تاں سکدا سیگا۔ اوہناں نوں میں آکھیا کہ تینوں نواں پورا کیک لیا دینا، اوہ فیر رس کے تے ٹر پئیاں نیں۔ تے توں اوہناں نوں جا کے منا کے لے آ۔ ہن اوہ گئیاں، ہن اوہناں کوئی نہیں آنا۔ جیہڑی پئی نا سالن دی دیگ، اوہنوں کتے بلے لائیے، جانی گھرے آئے نیں پراہنے، اوہناں نوں سد لیائیے تے اوہناں نوں کھوا دئیے۔ ہاں، ایہہ وی گل تیری صحیح اے۔ چل ٹر فیر۔ چلو جی۔ لے بھئی بندیو، تہانوں مار دتا کڑا، تے کڑے دے وچ جیہڑا ہلسی ہوندا، سمجھ لو پار جانا نے کڑا۔ ایہہ آ ویکھو ہن ذرا، اس گھر دے وچ نانگ اے، ہن تہانوں پتہ لگ جاندا اے۔ ایہہ بین بولدی تاں ہے نہیں جی۔ ایہہ بین جوگی نوں پتہ اے بولدی پئی کہ نہیں بولدی۔ ایہہ عام بندے نوں نہیں پتہ لگدا۔ توں کدھرے سپ دا ماما تے نہیں اے، تیری شکل اوہدے نال ملدی۔ چپ کر کے بہو۔ بابے نال نہیں بولنا۔ بابیاں دیاں بابے ہی جاندے، تیرے رنگے چھابے نہیں جاندے۔ بھکھ لگی کھلوتی بابا جی بڑی۔ بھکھ لگی کھلوتی اے تے سوہرے گھرے آ بیٹھا۔ آرام نال بس انہاں کے کڑے چ بیٹھا، ہل نہ۔ ایں سن جا سن۔ سن، سن بابا ٹن، ٹن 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 بابا ٹن، ہو جاؤ سن، ہو جاؤ سن، ہو جاؤ سن۔ اوئے جوگی لیاندا نے کہ کنجر لیاندا نے؟ اوئے، خبردار، تیری ایسی دی تیسی۔ ایہہ آ ویکھ نانگ ہن جناب میری کچن دے وچ موجود ہو گیا۔ جوگی نوں پتہ لگ گیا، ویکھ ہن نانگ کیویں آوندا۔ ایہہ جوگی گھٹ تے خسرا زیادہ لگدا۔ وے چپ کر وے، اک جوگی لیاندا، اوہ وی سپ پھڑن واسطے، تے تسی بکواس کرنا شروع کر دتا اے۔ جناب اعلیٰ، آودیاں اکھاں نال جا تے کچن دے وچ ویکھو، او کیڈا کالا شاہ نانگ پیا ہویا اے، انہاں نوں آ کے دسو۔ او جا ویکھ کے آؤ۔ ہاں، ہاں۔ ویکھ کے آئیے۔ ویکھ کے آؤ۔ جٹی آ جا۔ نالے انہاں نوں آودی اکھیں دے نال دسو، اندر پیا کالا شاہ نانگ تے سہاگے جیڈا۔ او بھلا کی آہندا؟ بھلا ہو جا، بابے نے ڈرا دتا نے وچے۔ رک جا، رک جا، بدبختا، رک جا۔ جوگی صاحب، اوہ تے اندر جیہڑا سلپیٹے لیندا پیا۔ بھج جائیے۔ اوئے باہر نہیں بھجنا، کڑے توں باہر۔ اوہ سال پسالی بندہ لیندا تے اوہ بندہ لئو اے تاں ایتھے پنڈاں نوں وڑیا پھردا اے۔ ایہہ جنگل چوں آیا، چپ کڑپ کڑپ۔ جوگی صاحب، تیری ڈانگ نوں وڈا سپ ای۔ آ سن۔ ایڈا کو وڈا سپ اے، جیڈی روٹی نال میں چنگیا۔ اک منٹ، اک منٹ۔ بڑا وڈا سپ، کالا نانگ، کالا نانگ۔ اک منٹ۔ کڑے دے اندر اندر رہنا اے۔ جیویں میں آکھاں، اوویں مننا اے۔ ٹھیک اے۔ جنے نہ منیا، او سپ نوں کھا جا۔ نہیں، نہیں، نہیں۔ ٹھیک اے۔ توں اٹھ پہلے، نچ باندر طرح۔ تیرے سائیں مر جاون۔ تھوڑا اگے پچھے ہو۔ شابا، شابا۔ ہن چل اک لت تے، جیویں باندر سو تے چلدا، چل سپ آندا ای ایتھے۔ ہن ایویں تلک جا، جیویں بارش دے وچ 90 سال دا بابا نہیں تلکدا۔ ایویں لت تھلے نہ لاویں، سپ اپڑ سہی۔ ایتھے ہن ویکھ جانا جو گڈی گدے جا۔ جوگی بابا ہی نا۔ انہاں دا وی لا لینا حساب۔ توں تاں اٹھ، مداریاں دی گدگڑی رنگا منہ کر کے بیٹھا ہویا۔ ایتھے ٹکر کھانا کہ نکی بھین کرائی ہوئی۔ جا۔ ہاں جوگی بادشاہ۔ اک لت ایتھے رکھ۔ ایتھے، ایتھے نہیں، ایتھے ویکھ، ایتھے رکھ۔ ہاں، اک لت ایہہ، چل، چل سائیکل جاندی سوہریاں دے، ہاں؟ آ لنڈی گدے۔ تے جوگی صاحب، میں توں اٹھ قلندری رچھ آ۔ آئیں منہ پٹ، آئیں۔ آئیں۔ تھوڑا پٹ۔ چل، شاباش۔ ایدے آ، او پٹھاناں دی سائیکل آ۔ ایتھے۔ کھول جا، کھول جا، توں نہ لاہ، سپ تیرے بکھی پے۔ ایتھے ہیٹھ لا ہتھ۔ آئیں، چل ایویں جا۔ جا، جا۔ آ، جیویں سائیکل پنچر ہوئی جاوے۔ جوگی بادشاہ، ہاں۔ بہت بہت مہربانی تے شکریہ۔ ویکھیا ای تیرے گھروں بندے کیویں کڈھے؟ او میں تے مکھن چبال کڈھ لواں تے پتہ نہ لگے۔ بچ گئے سپ توں، نہیں تے ڈنگ لویا، ساری زندگی زہر چڑھی رہویا۔ او جج صاحب، کھاون روٹی گیا سے، نکلا کو سپ اے۔ ہن بھکھ نے کیہڑے فیوچر کھائی کھڑی ہے۔ اوئے ہوئے۔ آئے دو جنے کون آندے پئے؟ اے لگدا تے کوئی۔ او جانی دے پراہنے تسی جے؟ ہاں جی، ہاں جی۔ روٹی شوٹی کھادی جے کوئی نہیں؟ نہیں، کوئی نہیں جی۔ انہاں دے کچن چ سپ نکل آیا، اسی نس آئے آں۔ اے شکر اے، چن اک دی دیگ بچ گئی اے۔ انہاں نوں لے چلی چل، انہاں نوں کھوائیے آپاں روٹی۔ بھکھ لگی جے؟ ہاں جی، بڑی لگی ہے۔ اک دیگ چار بندے کھا لو گے؟ اک دی جگہ تے دو دیگاں کھا جاساں، سانوں جنی کو بھکھ لگی ہوئی ہے۔ کٹا پکایا، کٹا۔ او ہن لے چلو۔ چلو اٹھو، چلو۔ شکر ہے میرے مالکا، ایدوں روزی نہیں لبھی، ایدوں لب گئی ہے، تیریاں توں ہی جاننا۔ آ جاؤ جی۔ لے بھائی، گل سن لو میری۔ اے جیہڑے پلے داراں دی طبیعت والے تہاڈے مہمان ہائے، اے 10 توں 12 ہزار روپے دا تہاڈا خرچہ کراونا ہے، جنہاں توں ویکھ لو میں تہاڈی جان چھڑائی ہے۔ جی جوگی صاحب۔ تے ہن میرا مال پانی مینوں لاؤ۔ مال پانی؟ ہاں جی۔ اوئے مال پانی یا پیسے ساڈے کول ہوندے تے انہاں نوں روٹی نہ کھوا دیندے؟ جے ایہہ گل ہے نا، تے مڑ مینوں رشتہ دیو۔ ہیں، رشتہ دیو تینوں؟ ہاں جی۔ رشتہ کیہدا لینا ای؟ آ تاں وڈیری ہے، آ ویسے لسیری ہے، تے رشتہ میں تیرا لینا۔ ہے؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔